کہ گزر گئے وقت 20 سال ساڈے ملک دا اوہ حال گزر گئے وقت 20 سال کہ ایا ہک تبدیلی آئیے ودھی بھا لگی میں گئیے دو دی شے وی دا دی تھئیے کچی گلی کچی پئیے پکی گلی پٹی پئیے گیس پہالے سال ڈھئیے کینچا تے نہ دیکھ صفائیے بجلی بالکل چٹ تھی گئیے ڈی جیرا لازا ڈھئیے جھمک جھمک ٹھا جو تھئیے ٹریفر ہم کو گدی گئیے بیلی گھٹدا گالے بئیے بیلو ہیں جرمانے نال گزر گئے وقت 20 سال ساڈے ملک دا وہ حال اور بے ہی یہ 13 گنی راندے سر تو لے گئی چنی ٹیکس روزانہ آنن تنی ہر دفتر بیٹھے منی ڈھڈ کو لوں ہے وڈی دنی قوم کھڑی ہے یکی بھنی قوم کھڑی ہے یکی بھنی دیکھ غریب دی سکی تھنی سادے حال تے قسمت رنی کٹھے نہ تھے شیعہ سنی فرقاں دیتے ساکو گال گزر گئے وقت 20 سال ساڈے ملک دا وہ حال اور میرے ملک دے پڑھے لکھے بال شودے نکے نکے چنچی کو لئی ودن دھکے افسر بیٹھن یکے وکے ہووی نال سفارش ہکے پیسے منگنن تکھے تکھے لکھاں روپے دی اتھاں چھکے ساڈے کول ان کھوٹے سکے بندہ نیاں دا کم سکھے ڈگری دی بس ہوندی لکھے قوم دے کپی آوے وال گزر گئے وقت 20 سال ساڈے ملک دا وہ حال اور ہسپتال اوہ کاہر ہک ہک بیٹھتے پین 4 ڈاکٹر اتھا کل بیکار آدھا بیٹھے آپ بیمار اللہ میں کو جلدی مار ٹیکے نال ہے لو دی دھار وارڈ دا موسم خوشگوار ڈاکٹر پڑھدا پے اخبار نرساں بیٹھین خوب تیار بندہ زندگی باندھے ہار آدھن چاچا نپو کار ہن نے وسکیں وڈے شہر ساڈے واسدی نہیں ہے گال گزر مہربانی صحیح مہربانی اور آخری شعر ہے صحیح کہ پئی حرام دی گندی چسی حق پرایا وینن کھسی رات غریب دی سمجھن لسی زندگی آن کچاریاں پھسی ایویں رول گئے جیویں سسی زندگی آن کچاریاں پھسی ایویں رول گئے جیویں سسی پیشیاں گھن گھن جتی گسی جاج نے آج تئیں ہکنی ڈسی 100 وچوں بےمان ان 80 اللہ دیندہ لمبی رسی اسد میڈی ہے بے وسی کھلاں دا جو پیے کہا اچھا کہ 100 ڈیہاں دا تیں آکھا ہئی تھائے سال ان کئی تے کو شرم